سبسکرائب کریں ہمارے چینل کو اور بیل آئیکن کو دبائیں تاکہ آپ ہماری ویڈیو سب سے پہلے دیکھ سکیں۔ صرف انہاں نو خطاب ہے جدا دل حضور دی محبت بھی دھڑک رہے، صرف انہاں لوگاں نو خطاب ہے جنہ دے گلے وچ کملی والے دی غلامی دا پٹا ہے۔ یہ صرف انہاں لوگاں نو خطاب ہے جنہ دا یہ یقین کامل ہے کہ اللہ تو علاوہ کوئی سجدے دے لائق نہیں، رب تو علاوہ کوئی عبادت دے لائق نہیں، نہ کوئی بت، نہ شمس و قمر، نہ شجر و حجر۔ احباب شبقار اس مقام اتے رب نے گلی صرف وفادارہ نال کی تھی۔ بہت توجہ کرنا، حالانکہ مختلف مقامات تھے اللہ نے یا ایوہ الناس یہ لفظ استعمال کیتا ہے، لیکن اس مقام تے نا رب نے یا ایوہ الناس نہیں کیا، رب نے فرمایا یا ایوہ الذین آمنو، اے مومنو۔ کائنات دی خالق حضور دی غلامہ نال کی گفتگو کرنا چاندے ہو، تو اڈا حکم کی یہ فرمایا استعینوا بالصبر والصلاۃ، میرے محبوب دیو نوکرو ہمیشہ نماز اور صبر کو مدد حاصل کرے آئے۔ بہت توجہ کرنا، میں جملہ پھر رپیٹ کرنے لگا چونکہ اسی زندگی دے معاملات نو فیس کرنے ہیں اور سن یہ بھی غور و فکر کرنا چاہیے ہے کتنے ساڑھے بچوں مسلمان نے جڑے اوکھے ویلے بالخصوص صبر تے نماز کو مدد لیں دیں۔ حالانکہ آج تو پوزیشن ہی الٹی ہو چکی ہے، جس گھر میں ایک فوتگی ہو جائے وہاں فرض نمازوں کا خیال نہیں رکھا جاتا، سبھی کہتے ہیں جی غم ہے، بیٹے کا جنازہ پڑا ہے، بیٹی کا جنازہ پڑا ہے۔ احباب شبقار ہمیں نماز کی ہوش نہیں۔ میں نے کہا اس فکر کو اپنی پاؤں کی ٹھوکر پہ رکھو، وہ جو موت و حیات کا خالق ہے، اس رب نے کہا محمد کا کلمہ پڑھنے والوں جتنی بھی مشکل، جتنی بھی ٹینشن کا تم شکار ہو جاؤ تو ہمیشہ یا صبر سے مدد لینا یا نماز سے مدد لینا۔ احباب شبقار لیکن ہم میں سے کتنے ہیں جو مشکل حالات کے اندر چونکہ بیٹے کا جنازہ پڑا ہو اس سے بڑا کوئی غم نہیں، بیٹی کا جنازہ گھر میں پڑا ہو اس سے بڑی کوئی ٹینشن نہیں۔ ہم میں کتنے ہیں جو اس مواقع پہ فرض نماز، نماز فجر، نماز ظہر، نماز عصر، نماز مغرب، نماز عشاء اللہ کی بارگاہ میں آ کر رب کو سجدہ کر کے ادا کرتے ہیں۔ اگر ہم غور و فکر کریں تو بھیجے بالکل قلیل ترین تعداد ہمارے اہل ایمان میں پائی جائے گی۔ میرا رب کہتا ہے مشکل گھڑی میں صبر اور نماز سے مدد لینا تیرا کام ہے، تیرے غم کو خوشی میں ڈالنا میں رب کا کام ہے۔ اب اس مکان بہت توجہ کرنا، یا ایوہ الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ۔ اگے میرے رب نے فرمایا کہ بھی میرا اعلان سن لو کہ میں بے صبر کرن والیاں نال نہیں، میں صبر کرن والیاں نال ہوں۔ ان اللہ ما صابرین، سارے بولو ان اللہ ما صابرین۔ اس کا ترجمہ یہ بنتا ہے بے شک اللہ، ان اللہ علی کل شیء قدیر۔ احباب شبقار یہاں بھی انہ ہے اور انہ جہاں آتا ہے وہاں رب دنیا کو یہ بتانا چاہتا ہے کہ اس بات میں کوئی شک و شبہ کی گنجائش نہیں، جو صبر کرتے ہیں ہمیشہ خدا کی مدد ان کے شامل حال ہوتی ہے۔ آپ اگے تشریف جاؤ، اسلم صاحب ماشاءاللہ اتھے اگے آ جاؤ، اے میرا درویش پرانا یہ کول آ کے بیٹھو ماشاءاللہ۔ احباب شبقار شمع رسالت دی پروانوں کریم نبی نال وفا کرنے والے حضرات بیٹھے ہو، میں یہ دعا کرنا اللہ تعالیٰ سانو عمل دی توفیق عطا فرمائے، کہہ دو نا آمین۔ احباب شبقار شمع رسالت دی پروانوں میں کوئی حقاق دے اینٹی بات نہیں کر رہا، اے جڑے 2-2.5 سال گزرے نا ازمائش یا ازمائش انجی نہیں، صرف پاکستان بچ نہیں پورے ورلڈ دے اندر، پوری دنیا دے اندر، ہاں جی یورپ، امریکہ، پوری ورلڈ دے اندر کدی سن غور کرنا چاہیے ہے اساں ان حالات دے اندر صبر تے نماز کو کنی کی مدد لئی۔ آج صرف ہم قرآن پڑھنے کی حد تک رہ گئے، صرف سننے کی حد تک رہ گئے، یا قبر پہ پڑھوانے کی حد تک رہ گئے۔ کیا قرآن پہ عمل یہودیوں نے کرنا ہے؟ کیا قرآن کی تعلیمات کو بت پرستوں نے اپنانا ہے؟ کیا اللہ کے فرامین کے آگے اپنی گردن مرزیوں نے چکانی ہے؟ رب کے آرڈر کی تعمیل کیا غیر مسلموں نے کرنی ہے؟ احباب شبقار
مشکل حالات آئے، مساجد خالی ہو گئی، مراکز خالی ہو گئے، جمعے کی رونقیں ختم ہو گئی، کائنات کے خالق نے کہا جب چاہا تمہیں مصائب و آلام کا سامنا کرنا پڑے، صرف ایک ہی کام کرنا، اپنی جبین میری بارگاہ میں جھکا۔ رب کعبہ کی قسم، ومن اصدق من اللہ قیلا، رب کہتا ہے کون ہے جس کی گفتگو میں رب سے زیادہ سچی ہوتی ہے۔ احباب سی وقار، یہ ذہن کے اندر رکھو، دنیا کے جتنے لوگوں کا کلام ہے، جہاں پہ ان کے کلام کی، ان کی گفتگو کی، ان کی سپیچ کی، ان کے لفظوں کی صداقت ختم ہو جاتی ہے، وہاں سے کلام خدا بندی کی صداقت شروع ہو جاتی ہے۔ آؤن میرے نبی نال وفاواں کرنے والی ہو، امام الانبیاء دا کلمہ پڑھنے والی ہو، رب العالمین نے فرمایا مشکل گھڑیاں دے اندر کی کرنا ہے، نماز بھی پڑھنی ہے، صبر کو بھی مدد لینی ہے، آنکھو سبحان اللہ۔ قادری صاحب تھوڑی نہیں توجہ کرے آجے، پھر کھول کے آنکھو سبحان اللہ۔ میرے مسلمان بھائیو، ایک کائنات دے خالق دا اعلان ہے، حضور دا کلمہ پڑھنے والی ہو، اوکھے ویلے نماز کل مدد لینی ہے، اسی تے سوکھے ویلے نمازہ نہیں پڑھ دے، اوکھے ویلے کون پڑھے گا؟ اب آپ جی وقار میں کسی تے ہٹ نہیں کر رہا، جس جوان دی سے سلامت ہے، اب آپ جی وقار اگر جوانی دے اندر ارے سے تو نہیں اب آپ جی وقار او اگر اللہ دی بارگاہ وچ نہیں آئے گا، انہیں ارے بیماری دے اندر کنج رب نو سجدے کرنے نے۔ اب آپ جی وقار حضور دے غلامو، سانو بیماری آن تو پہلا صحت دے اندر بھی اب آپ جی وقار رب دی بارگاہ وچ جبینے نیاز جھکانی چاہیے۔ میرے مسلمان بھائیو، شمع رسالت پروانو، اتھے میں ایک گل بڑی ضروری کرنا چاہنا۔ رب العالمین نے فرمایا او میرے یار دا کلمہ پڑھن والی ہو، اوکھے ویلے ارے تساں صبر تے نماز کل مدد لینی ہے، ایک ہی دا فیصلہ ہے، رب العالمین دا فیصلہ۔ بڑی مہربانی اج نعرے کم او دی وجہ اج میں فاروق اعظم امیر المومنین دی شہادت بیان کرنی ہے، اور پھر میں میدان کربلا بل امام حسین دی روانگی بھی بیان کرنی ہے۔ اگر وقت ہویا میں ایک شہید دی ارے کربلا دے جڑے نے انہاں دی شہادت بھی بیان کرنی ہے۔ میرے مسلمان بھائیو، لیکن آج جڑا تساں سبحان اللہ دا وظیفہ کہنا ہے، ایک نیت نال، اسے نیت نال اے دا ثواب امیر عمر دی بارگاہ بھی پہنچے گا۔ ہائے ہائے، بس بڑی مہربانی میرے آقا نال وفاواں کرن والیو، مصطفیٰ کریم دے غلامو، اب آپ جی وقار اے رب العالمین دا فیصلہ ہے، اے کائنات دے خالق دا فیصلہ ہے۔ اوکھے ویلے میری نماز تو مدد حاصل کرے آجے، سجدیاں تو مدد حاصل کرے آجے، او یار دا کلمہ پڑھن والیو، رکوع و قیام نال مدد حاصل کرے آجے۔ ایتھے میں گل بڑی ضروری کرن لگا، دنیا نے در چار فقہ نے، جوید میرا بیٹا ارے مالکی، حملی، شافی، اب آپ جی وقار حنفی، اے چار فقہ نے اور سرگو دے والی ہو، جڑے تین فقہ والے نا، جڑے تین فقہ حنفی تو علاوہ اسی کونا، اسی ارے حنفیاں، اسی مالکی نہیں، اسی شافی نہیں، اسی حملی نہیں، ساڑی فقہ امام اعظم ابو حنیفہ رحمت اللہ تعالی، اسی حنفیاں توجہ کرنا، جڑے دیوبندی حیاتی نے وہ بھی حنفی نے، میں بن کر جاواں اب آپ جی وقار اسی حنفیاں سارے آؤن غور کرنا۔ امام اعظم ابو حنیفہ تو علاوہ جڑے تین امام نے، امام احمد بن حنبل، امام مالک، امام شافی، انہاں تین امامہ نے بے نمازی دے باری پتہ فیصلہ کی دیتا ہے، انہاں تین امامہ نے فیصلہ دیتا ہے۔ توجہ نہ سنیا جے، انہاں تین امامہ دا متفقہ فیصلہ ہے، جڑا کلمہ پڑھن والا نماز نہیں نہ پڑھدا، جدے گلے وچ نبی دی غلامی دا پٹا، انہاں تین امامہ دا فیصلہ ہے، وہ دے ٹکڑے کر دیتے جان، انہوں سولی دے چڑھا دیتا جائے۔ بے نمازی دی ارے سزائے موت رکھی ہے، ایک کنے رکھی ہے؟ امام مالک نے، امام شافی نے، امام احمد بن حنبل نے۔ انہاں کیا جڑا جان بجھ کے فجر تے ظہر اثر مغرب شادیاں نمازاں نہیں نہ پڑھدا، دکان چ بیٹھا رہندا، ارے سیاسی تبصریاں وچ مصروف رہندا، کسے دی غیبت تے گلے وچ مصروف رہندا،
ارے انہوں قتل کر دیتا جائے، ایک مرزور ترابی دا فیصلہ نہیں، یہ سرکوتے دے کسے سکالر دا فیصلہ نہیں، یہ انہاں تینہ امامہ دا فیصلہ ہے جنہ دی پوری دنیا دے در فقہ ارے مسلم ہے، جنہ دی فقہ تے دنیا دے اندر مسلمان ارے عمل پہ کر دینے، نال پتہ نہ کی کیا ہے، سولی چڑھا دیتا جائے، اگر وہ نماز نہیں نہ پڑھ دا انہوں ارے وقت دی ریاست جڑی ہے، ارے عدلیہ ارے اسلامی ریاست انہوں سولی تے چڑھائے، عام بندے نے اجازت نہیں، ارے اسلامی ریاست وہ دے ذمہ دار جڑے نے انہوں سزائے موت دیں تے نالی انہاں تینہ دا فیصلہ ہے، ارے انہوں مسلمانہ دے قبرستان بھی دفن بھی نہ کیتا جائے۔ لوگو اللہ تعالیٰ معاف فرمائے جڑے نمازاں نہیں پڑھ دے کتنی بڑی وعید ہے، پر انہاں دیا نصیباں نو سلام جنہاں دا دن بھی رب نو سجدے کر دیا، رات نو بھی رب نو سجدے۔ لوگوں توجہ کرنا، ایک امام اعظم ابو حنیفہ نے جنہ پتہ کی کیا ہے، آپ نے فیصلہ دیتا بے نمازی نو قتل نہیں کرنا، آپ نے فرمایا ادھی وجہ بے، آپ نے دلائل دیتے نے، آپ نے فرمایا حضور دی شریعت دے اندر جڑی شریعت کربلا وچ حسین بچان گے، آئے آئے تم مومنوں، اس شریعت اندر امام اعظم ابو حنیفہ نے دلائل نہ ثابت کیتا ہے کہ اسلامی ریاست دے اندر جڑی ریاست ہے نا حکومت عدلیہ انہاں نو اتھارٹی حاصل ہے کہ جڑا بندہ کسے مسلمان نو نہ حق قتل کرے انہوں سولی تے چڑھا دیتا جائے۔ پہلا اے بندہ ہے پاہمیں وہ کلمہ پڑھن والا ہوئے، لیکن اگر کسے نو نہ حق مارے گا او دی سزائے موت ہے۔ تے دوسرا پتہ کیڑا بندہ اب آپ جی وقار جڑا شادی شدہ ہو کے ارے جدہ نکاح ہویا ہوئے، جدے گھر وچو دی اہلیہ موجود ہوئے، پھر وہ خنزیر آدمی کسے دی بہن بیٹی دی عزت حملہ کرے، زنا دا ارتکاب کرے، مصطفیٰ دی شریعت دا فیصلہ ہے جڑا انج دا ظالم آدمی بدکار ہے، جڑا انج دا بدمعاش ہے، او دی سزا صرف قید نہیں، او دی بھی سزا موت ہے۔ اے دوسرا اب آپ جی وقار تیسرا بندہ میرے نبی دی شریعت دے اندر او بندہ جڑا لا الہ الا اللہ محمد رسول اللہ پڑھن والا ہوئے، لیکن بدنصیبی آ جائے پھر وہ اس کلمے تو بغاوت دا اعلان کرے، مرتد ہو جائے۔ توجہ کرنا، پھر جڑا اے آکھے حضور آخری نبی نہیں، وہ جڑا اے آکھے امام الانبیاء تو بعد نبوت دا دروازہ کھلا ہے، ارے جڑا مرتد ہو جائے ریاست جڑی ہے پامیں اسلامی جمہوریہ پاکستان ہوئے، پامیں سعودی عرب ہوئے، پامیں عراق ہوئے، پامیں ایران ہوئے، جتھے نظام مصطفیٰ نافذ ہے، جتھے حکمران میرے نبی دا کلمہ پڑھن والے نے انہاں نو اتھارٹی حاصل ہے، او مرتد نو عدلیہ دے ذریعے سولی تے چڑھا کے دنیا نو دسن اس ملک وچ یزیدیت نہیں چلنی، اس ملک وچ حسین نہیں چلنی۔ اے میں گزارش کر دیتی، اے میرا مضمون نہیں سی، لیکن ایتھوں میں بیان کیتا رب نے آکھیا اوکھے ویلے نماز کل مدد حاصل کرے۔ اللہ اکبر کبیرہ، اللہ اکبر کبیرہ، ہر برائی بے حیائی سے بچاتی ہے نماز، ہر برائی بے حیائی سے بچاتی ہے نماز، انسان کو انسانیت سکھلاتی ہے نماز۔ میرے آقا نال پیار کرن والے ہو، میرے رب دا اعلان ہے یا ایوہ الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، اللہ اللہ سرکار دے غلاموں میرے آقا نال وفا کرن والی ہو۔ امام اعظم ابو حنیفہ نے یہ دلائل دیتے نے اور انہاں دلائل تو بعد فرمایا ٹھیک ہے بے نمازی بڑا بڑا گناہگار ہے،
لیکن اودا قتل پھر بھی جائز نہیں. آپ نے فرمایا ہے جڑا نماز نہیں نہ پڑھدا عقل بالغے او دی اے سزا وے اونوں قید کر دیتا جائے, اونوں بند کر دیتا جائے. ارے ابابے جی وقار اونوں تکلیف انج پہنچاؤ, ارے او بالآخر توبہ کرے آکھے جڑی زندگی غفلت وچ گزر گئی ہے او دی میں رب کولوں معافی منگنا. آج تو بعد میں وعدہ کرنا میں ہر فرض نماز ادا کرنا. اچھی بات نہ کرو. جتنے بھی یہاں جمعہ پڑھتے ہو میں ہاتھ بند کر کہوں گا کہ یہ پیغام گلی گلی پھیلاؤ کہ 3 اماموں نے بے نمازی کی سزائے موت رکھی, پھر مسلمانوں کے قبرستان میں تدفین کرنے سے منع کیا ہے. ایک امام ہے امام اعظم ابو حنیفہ جنہوں نے پھر دلائل کی صورت میں کہا ٹھیک ہے جو بے نمازی ہے وہ بہت بڑا گناہگار, بہت بڑا سیاہکار, بہت بڑا خطاکار, لیکن آپ نے کہا مصطفیٰ کی شریعت کے اندر 3 کے علاوہ چوتھے کی گنجائش نہیں. جس کو اسلامی ریاست سزائے موت دے صرف 3 ہیں. ایک وہ جو مرتد ہو جائے, دوسرا وہ جو شادی شدہ ہو کر زنا کا ارتکاب کرے, تیسرا وہ میرے نبی سے وفائیں کرنے والوں جو کسی مسلمان کو ناحق قتل کرے. امام اعظم ابو حنیفہ نے کہا ہاں بے نمازی کو قید کر دیا جائے, اور جب اس کی آنکھوں میں ندامت کی آنسو آئے اساں قید کی کرنا ہے. جڑا جتنا بڑا بے نمازی ہوندا ہے ساڈی اودے نال اونی گہری جاری ہے. میں کسے تے ہٹ نہیں پیا کر, بشک میں اپنے سمیت غور کر لاں. جڑا جڈا وڈا بدماش تے چودھری تے بے حیا تے شریعت دا غدار اسی آنے ہے بڑا وڈا ادنا یاری لاؤ تے رب تے کی آندا وتعاونوا علی البر والتقوی ولا تعاونوا علی الاسم والعدوان. رب آندا میرے یار دا کلمہ پڑھن والیا یاری بھی اوتھے لائیں جتھوں تینوں نیکی دیاں خوشبو آئیں, اوتھے یاری نہ لائیں جتھوں برائی دی بدبو ہوندی ہے, جتھوں بے حیائی فحاشی دی بدبو ہوندی ہے. کنے آکھیا ہے یہ اس رب نے فرمایا اوے جن نے تینوں مینوں ایک پانی دے قطرے تو اتنا سونا انسان بنا. کبھی یہ روزانہ ایک مرتبہ سوچنا چاہیے ہمیں, مجھے کہ قمر دھوترا بھی تیری اتنی خوبصورت آنکھ, زاہد ابو بکر عمر گوندل صاحب ملک صاحب آپ کی اتنے خوبصورت ہاتھ, یہ بنے تو ایک پانی کے قطرے سے, اتنا خوبصورت ناک بنا تو ایک پانی کے قطرے سے ہے, اتنی خوبصورت چھاتی بنی تو ایک پانی کے قطرے سے ہے, اتنی خوبصورت پیشانی بنی تو ایک پانی کے قطرے سے ہے. ارے جس کی حسیت کیا رب کہتا ہے ارے بندہ مومن یہ جو میں نے تمہیں عزتیں دی ہے فقط نور محمد کا صدقہ. نعرہ تکبیر, نعرہ رسالت, نعرہ حیدری. میرے رب نے قرآن کریم کے اندر نا ٹوانا صاحب ایک مقام پہ کہا ہے حل عطا علی الانسان حین من الدہر لم یکن شیئا مذکورا. رب کہتا ہے میرے بندے آج تو اکڑ کر چلتا ہے, ارے تیرے پاؤں زمین پہ لگتے ہیں, دنیا کہتی ہے متکبر جا رہا ہے, تجھے وہ وقت یاد نہیں جب تیرا نام نشان نہیں تھا. ہم نے تیرے والدین کے ملاب کے ذریعے ایک گندا جو ہرے پانی کا قطرہ تھا اس سے تمہیں ہم نے اتنی خوبصورت شکل عطا کی. توجہ چاہتا ہوں رب کعبہ کی قسم ہم ساری زندگی ایک ٹانگ پہ کھڑے ہو کر خدا کی عبادت کرتے رہے, قرآن کی تلاوت کرتے رہے, رب کو سجدے کرتے رہے, پھر بھی ہم حق ادا نہیں کر سکتے. فبأي آلاء ربكما تكذبان. خدا نے کہا ارے بندو جب تم اپنی طرف دیکھو گے نا تو جو تمہارا وجود ہے اس میں تمہیں اللہ کی قدرت کے نمونے نظر آئے. اولی پہ بول دیو پتہ نہیں کی مسئلہ, روسے رہندے ہو میرے نہ روس نہ چھاڑ دیو, روسن والے میرے نال اور بھی بڑے ہیں, کھول کیا کو سبحان. آؤں میرے نبی نال محبت کرن والی ہو
सरगोदे दे जितने रुसन वाले बंदे ने वो अल्लाह ने मेरे खाते च पाए। मैं क्या मौला शुक्र है तेरा जिस रंग च रखे। नारा है हैदरी। आओ तवज्जो करना, सरकारी मदीना नाल वफावां करन वाली हो मेरे मुसलमान भाइयों। अगू रब ने की फरमाया है कि मेरी मैयत सबर करन वालियां नूं मिलेगी। ध्यान करना, जेड़ा हौसला हार जाए ओदी मदद अल्लाह दी कसम जे मेरा रब नहीं करदा। अरे अब किबला हाजी साहब मैं कितों हिम्मत ले आवां, चूंकि रब दा फैसला है। ये मैं कुरान पिया बयान करना। रब्बुल आलमीन ने फरमाया अरे जेड़ा हौसला हार जाए, जेड़ा सबर दा दामन छड़ जाए, ओदे नाल साडी कोई यारी नहीं। ते साडी यारी ते उन्हां नाल है जिन्हां बाजू कलम करवा के भी सबर दा इज़हार कीता है। अब आबे जी वकार मेरे मुसलमान भाइयों, अगू रब्बुल आलमीन ने बता की फरमाया वाला तक़ूलू लिमन युक़तलु फ़ी सबीलिल्लाहि अमवात। तो जो करना टाइम का दामन थोड़ा है। मैं अमीरी उम्र की शहादत बयान करनी है। अरे सरगोदा शहर अरे इलाके विच आने वाले हो और मैं करबला वाल रवानगी भी बयान करनी है। ऐसे गल नूं मैं क्लोज करन लगा। रब्बुल आलमीन ने फरमाया जेड़ा मेरी राह च मारिया जाए उन्हों मुर्दा ना आखिया जाए। हाय हाय, जेड़ा मेरी राह च मारिया जाए। आज पहली दफा अपने स्टेज ते नुक्ता बयान करन लगा। फी सबीलिल्लाहि अमवात, रब्बां दे जेड़े मारे जान, या अल्लाह तू खुद पिया में मारे जान। ओए पॉइंट वाल गौर करना, मौला तू खुद पिया में ए मर गए ने जेड़े मारे जान, तो फिर पिया ना इन्हां नूं मुर्दा ना आखिया। तवज्जो करना, गौर करना। अगर अमवात दा लफ्ज़ ना होंदा अज मैं तुहाडे सामने नुक्ता बयान ना करदा। मौला तू बयान ने मर गए ने, फिर बयान ने इन्हां नूं मुर्दा नहीं कहना। फरमाया ये इंजे नहीं मरे, ये मेरे नाम ते मरे। इंज ना करो, उच्ची आवाज ना कहो सुभान अल्लाह। अल्लाहु अकबर वला तकूलू। तवज्जो करना, पढ़े लिखे हज़रात को ऐ भी ते अंदाज रब दा हो सकदा सी ना। रब सिर्फ इन्ना कह देंदा इन्न शुहदा अहया, इन्ना कह देंदा बेशक शहीद जिंदा ने, असां ते फिर भी मन पॉइंट वाल गौर करना। और कुरान का मुतालिया करो। मेरे रब ने सिर्फ ये नहीं आख्या इन्न शुहदा अहया, ना रब ने आख्या वला तकूलू। कायनात दे खालक ने फरमाया जेड़े साडे नाम ते मरन उन्हां नूं मुर्दा ना आखिया। हाय हाय, सरकारे मदीना की उल्फत में जो मरते हैं। बिनियामीन मेरा पुत्र तेरी नजर है माशाल्लाह, बहुत मेरा पुराना जी सारे करी। सरकारे मदीना की उल्फत में जो मरते हैं, अरे अल्लाह के वो बंदे जिंदा है मेज़ारों में। ये असी क्यों पढ़ने ओदी वजह जड़े यार दे नाम ते मरदे ना, रब ने उन्हां दे बारे च मुतलक आखिया बल अहयाउन, ए जिंदा ने। ए जिंदा ने। रब ने इथे कैद नहीं लाई, कबर तू पार जिंदा ने, कबर दे अंदर जिंदा नहीं। रब ने मुतलक आखिया ओए साडा रब मुतलक नबी दे नाम ते मरन वालियां नूं जिंदा आखे, फिर असी क्यों ना कविए। हाय हाय, इश्क बड़ी मेहरबानी। सरकारे मदीना की उल्फत में जो मरते हैं, अरे अल्लाह, सारे पढ़ो, अरे अल्लाह के वो बंदे जिंदा है मेज़ारों में। नहीं कूंज पैरों में। अगर शहीद ते आम बंदे दी मौत हुई फर्क ना होंदा
تے پھر خالد بن ولی شہادت دیاں دعاواں نہ کر خالد بن ولید پھر تڑپ کے نہ آندے مولا میں 125 پہ میدانہ وچ گیا ہر پیڑ وچ تیرے اسلام دا جھنڈا بلند کیتا ہے مینوں شہادت دی موت کیوں نہیں پیا خالد بن ولید من سیوف اللہ بھی تھے صحابی رسول بھی تھے میں قربان جاؤں رضی اللہ عنہم ورضوا عنہ یہ سند خالد بن ولید کے پاس تھی الصحابی کالنجوم یہ سند اور اعزاز خالد بن ولید کے پاس تھا آمنو کما آمن الناس یہ اعزاز خالد بن ولید کے پاس تھا اتنے اعزازات ہونے کے باوجود مولا مجھے شہادت کی موت اور میں نے دسو جنہ دے بارے رب نے پہلے آکھیا میں انہوں نے راضی ہوں میرے نہ راضی تے جنہ تے رب راضی کیا انہاں واسطے جنت دے بوبے نہیں سن کھلنے توجہ رب کعبہ کی قسم خالد بن ولید نے دنیا کو بتا دیا یار کے نام پہ جانا اس کا مزہ ہی ہو اللہ اللہ ہون تسی بول رہے ہو کمال تو آدھا ماحول ہون اتلے لیول تے پڑھنا ہے سرکار مدینہ کی الفت میں جو مرتے انج بادو پار کر کے ارے اللہ کہ وہ پر زندہ ہے مزاروں میں کمال مہور ارے اللہ کہ وہ پر زندہ ہے مزاروں میں آؤ میرے مسلمان بھائیو اب آبے جی وقار 63 سال عمر جناب حضرت عمر دی ارے 63 سال جدو عمر ہوئی ہے آخری حج آپ نے کیتا ہے اور جدو آم میدان عرفات واپس آئے نا 10 ذوالحج گزر گئی ہے رات 11 ذوالحج دیئے اب آبے جی وقار آپ جدو واپس آئے نے ایک مقام ایسا ہے اب آبے جی وقار اس زندگی دا آپ دی زندگی دا آخری حج مبارک سی اب آبے جی وقار ایک مقام آیا ہے حضرت عمر پتہ کی آندے نے آپ رد کر دینے مولا مینو شہیدہ والی موت عطا فرمائی اور میں آپ دی دعا بھی بیان کرنے لگا جناب امیر عمر رد کر دینے اللہم ارزقنی شہادتا فی سبیلک نہیں اچھی بات اب آپ کو نا سمجھ آئے گی صحیح بات جس کی نیکیاں آسمان کے تاروں کے برابر یہ ریکارڈنگ کرنا میں دائیں پاؤں آواز جانی چاہیے بس یہ اب گلہ ختم ہونا چاہیے میں تے تھوڑا جنا دیو نا تے خطیب تے ٹور کے انہاں دی بھی ریکارڈنگ ہوندی پتہ نہیں ساڈی ریکارڈنگ ایتھے نہیں ہوندی نعرہ حیدری اب ساڈے جڑے پرانے بزرگ بس میرا پرانا یار جاگ اللہ آپ کی اللہ اللہ میرے نبی نال محبت کرن والی ہو جنہ دیاں نیکیاں آسمان دے تاریاں دے برابر ارے جدے سائے دی ٹور دا ذکر میرے نبی نے کیتا ہے تساں سبحان اللہ دا پٹرول پتہ نہیں کھل کے کیوں نہیں ہوئے پاندے اب آبے جی وقار اے حدیثہ میں بیان پیا کرنا جدی سائے دی ٹور دا ذکر کملی والے نے فرمایا اوہ جدی زبان دی طہارت دی سند میرے نبی نے دیتی ہے آئے آئے اوہ لوگوں میرے نبی نال وفاواں کرن والے ہو ارے جدا عشرہ مبشرہ دین اور دوسرا نمبر ہے اینج بازو پار کر کے کو سبحان اللہ اسی جنتیاں انشاءاللہ حضور دا صدقہ اساں درود و سلام پڑھنے جنت دے اندر جانا ہے اب آبے جی وقار شیخ سعید صاحب اب آبے جی وقار علاقے والی ہو جدی زبان دی طہارت دی سند میرے نبی نے دیتی اوہ لوگو جدی ارے اب آبے جی وقار شمع رسالہ دے پرمانو جدا عشرہ مبشرہ دے دوسرا نمبر سرکوتا والی ہو جنہوں پتا سی میں پکا جلدیاں اس عمر میں بھی جدو منگیا دو چیزاں منگیاں نے شہیدہ والی موت منگیے تھے موت مدینے وچ منگی کمال اے لیور رکھو بس اے لیور رانا عبد صاحب صرف سیر پہ علام دیو کھل کیا کو سبحان اللہ اللہ اکبر کبیرہ شہیدہ والی موت اللہ اکبر یہ دل بھی تمہارا ہے یہ جان بھی
तुम्हारी है। अल्लाहुम्मा अर्ज़ुक़नी शहादतन फी सबीलिका। जनाब फारूक आज़म ने ये दुआ मांग के किया, ये दिल भी तुम्हारा है, ये जान भी तुम्हारी है। क्या चीज पेशे करे, क्या चीज हमारी है। आओ मेरे मुसलमान भाइयों, सरकार नाल वफावा करने वाले हो, बस तुहानू पता चल गया मकामे शहादत कितना बड़ा मकाम है। अरे रुतबा शहादत कितना बड़ा रुतबा है, इन मैं अगे नहीं ले जाना। आसिम मेरा बेटा, ऐसे इलाके वाले जितने आए ने इन्हां सारे में चल जाना है। हुण अबाबे जी वकार जिदी ख्वाहिश ते कुरान आवे, गौर करना, जिदी तमन्ना ते साड़ियां मामा भैणां बेटियां नूं पर्दे दी दौलत मिले। आए हाय तवज्जो करना, जेड़े हुजूर नूं आखण सोहणिया कदी इंज हो जांदा ते रब जबरील नूं आखे जिकण उमर चांदा इंज ही कुरान लै जा। कुर्बान जाना जिदी ख्वाहिश ते कुरान आवे, उस उमर दी फिर दुआ किंज कबूल नहीं सी। अल्लाहु अकबर कबीरा। फिर कबूल होने ते देर ही नहीं लगी, उसे साल अरे 11 जुलहज दी रात है जदों आपने दुआ मंगी है ते नाल आपने ये भी किया मालिका हुण मैं बुढ़ड़ा हो गया, 63 साल उम्र। अबाबे जी वकार उम्र आंदे ने मेरी हुण 63 साल एज है, मैं ज़ईफ हो गया ते पता है कि आंदे ने मौला मैनू इंज इज्जत वाली मौत देवी, दुनिया तेरे यार दे मिंबर ते तज़करे क़यामत तक करदी रवे। अबाबे जी वकार हुण मैं अगे नहीं जाना, ये दुआ बड़ी लंबी है, आज ही मैं पढ़ के आया। ये 3-4 और हिस्से ने, लेकिन मैं सारे बयान नहीं करने। मैं सिर्फ इन्ना कहना चाहना, जिदी ख्वाहिश ते कुरान आवे अबाबे जी वकार उस उमर दी दुआ फिर कबूल क्यों ना होंदी, फिर देर ही नहीं लगी। अरे ये 11 जुलहज नूं होया, अरे दुआ दा सिलसिला 11 जुलहज नूं पेश आया ते जदों 26 जुलहज उस महीने दी 26 तारीख आई है ना, इस तू पहला की होया है। अरे एक फिरोज नामी मजूसी है जनाबे उमर दी बारगाह दे अंदर आया, आके कहंदा तुसी मोमिना दे अमीर हो, खलीफातुल मुस्लिमीन हो। आपने फरमाया तू गल कर। ओ फिरोज नामी मजूसी जनाबे अमीर उमर नो आंदा है, मैं मुगीरा बिन शोबा दा नौकर हां, मुगीरा बिन शाबा दा नौकर हां। ओ जड़ा मेरा मालिक है ना, मेरे को रोजाना 4 दिरहम लैंदा है। आंदा जी अमीरुल मोमिनीन मेरे मालिक नु आर्डर जारी करो। अरे 4 दिरहम बहुत ज्यादा ने, अरे कम करे। अबाबे जी वकार हजरत उमर ने फरमाया तेरे कुल फन केड़ा केड़ा है? उन्हें फन 3 फन दसे बल्कि 4। उन्हें क्या मेरे कुल नकाशी दा भी फन है, मेरे को लोहे नू चेंज करने दा भी फन है, और मेरे को नजारी दा भी फन है। जदों ने 3-4 फन दसे ने जनाबी उमर आंदे ने मैं एक इंज कम करा तिन्ने तेरे कुल फन ने, अरे ये 4 दिरहम तेरे वास्ते ते कुछ भी नहीं, उंज तू सुस्ती का शिकार हो जाए एक अलग बात है। आपने फरमाया जा रब ने तेनू सलाहियत ना नवाजिया है, अरे तू 4 दिरहम जड़ा तेरा मुआहदा तेरे मालिक नाल होया, अरे जाके अदा कर। हजरत उमर ने जदों दी रिक्वेस्ट 4 दिरहम विच अरे कंसेशन ही ना करवाई, वो मजूसी उस जालिम ने इरादा कर लिया, अरे उस बदनसीब ने इरादा कर लिया मैं जनाबी उमर नू कतल करना है। इरादा इन्हें कीता, हदीसां ते मेरे नबी दियां पूरियां होणियां सन, दुआवां ते जनाबी उमर दियां पता नहीं तुसां कदों सुभान अल्लाह कहनी है। जरा गौर करना मेरे मुसलमान भाइयों। अबाबे जी वकार उसको तिया जबल अल उहद फा इन्नमा अलैका नबी व सिद्दीक व शहीदा। सारा दे बाबा दा कलमा पढ़ने वाले हो, मेरे नबी ने कई साल पहला ओद पहाड़ दी चोटी ते खलो के आख्या उमर शहीद होवेगा। इंज बाजू पार कट के आखो सुभान अल्लाह। मैं कितों हिम्मत ले आवा इस गल ते कोई मेरे नाल मुनाजरा करना चाहे, मैं मुनाजरा करने वास्ते तैयार हाँ। माहे मुहर्रमुल हराम दे अंदर अरे दहशतगर्दी ते फिरका वरीयत दे खिलाफ जिहाद करने वाले मुहिब्बे वतन लोगों, मेरे नबी ने अरे कितने साल पहला ओहद दी चोटी ते कदम रख के आखिया मेरा नौकर उमर शहीद होवेगा। फिर ताई ते असीं कहने आ बैठे ने मदीने विच हुण इत्थे जड़ा ना बोले मैं तुहाडी पुत्तर एक बारी मार कैमरा इंज मैं इस तू अगे मेरे कोल दलील अरे
خلافت خدیجہ پر نے کمپلیٹ ہونا تھا، ابو بکر کے مثال کے بعد عمر کی خلافت، پھر 10 سال گزرنے تھے، اس کے اندر 13 سال کا عرصہ ہے۔ قربان جاؤں علم مصطفیٰ پہ جو واقعہ 13 سال کے بعد ہونا تھا، اس واقعے کی خبر زہرا کے بابا نے 13 سال اللہ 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 پھر تائیں کے صحابہ دے نوکر اور ایک جوم جوم کے کہندے نے بیٹھے نے مدینے وچ ہر شے خبر رکھ دے۔ بڑی مہربانی کوئی زبان خاموش نہ رہے۔ ارے حضرت عمر دی شہادت دا تذکرہ سنن والی ہو، چنیوڑ چ بھی میرے بڑے پیارے مہمان آئے نے، میں جدو چنیوڑ جانا میرے واسطے بڑا انتظام کر دینے، مار ثناء اللہ حرل انہاں دے نال سنگی ملک عثمان، اوے سرگودا والی ہو اج انجو بولو، چنیوڑ دے جڑے میرے مہمان آئے نا وہ بھی خوش ہو کے آکھن سرگودے والیاں دا جینا بھی صحابہ واسطے مرنا بھی صحابہ واسطے بیٹھے نے مدینے وچ ہر شادی خبر رکھے دے، میں جتھے بھی ٹر جاواں سرکاری نظر رکھے دے۔ یا ایوہ النبی ایوہ النبی ایوہ النبی الا ارسلناک شاہدا شاہدا ومبشرا ونذیرا۔ بیٹھے نے مدینے ہر شے بھی خبر رکھ دے۔ اللہ اللہ ہونوں ویلا آ گیا، 26 ذوالحج دی رات نماز فجر دا ٹائم ہویا ہے۔ اے جڑا فیروز نامی مجوسی ہے انہیں خنجر لیا ہے، انہیں آلہ قتل کرن والا اللہ لیا ہے، یہ بھی مسجد نبی بھی چاہ گیا ہے۔ ارے حضرت عمر بھی آگے نے، لوگاں دا راشی حضرت عمر حضور دے مسلے دے کھڑے ہو گئے نے۔ اوہ قربان جاواں ابو بکر و عمر دیاں نصیباں تو یہ جو عالم دین ہے نا، یہ درگاہ عالیہ سیال شریف جمعہ پڑھاتے ہیں، لوگ بڑے ناز سے کہتے ہیں۔ یہ جو علامہ صاحب ہے نا، یہ درگاہ عالیہ پھیرا شریف جمعہ پڑھاتے ہیں۔ یہ جو سکالر ہے نا، انہیں سلطان پاؤ کے مزار پہ جمعہ پڑھانے کا اعزاز۔ ارے جو ان درگاہوں پہ فریضہ امامت و خطابت ہے، اس کے اعزاز کا تذکرہ اس لیول پہ کیا جاتا ہے تو جنہوں نے فرائض ہی محمد کے مقبر اور مسلم۔ ایک منٹ یہ بھی کہا جاتا ہے یہ جی فلاں جو بڑی امام بارگاہ نہیں وہاں خطبہ دیتے ہیں، یہ جو فلاں اہل حدیثوں کی بڑی مسجد نہیں وہاں خطبہ دیتے ہیں، یہ جو یا رسول اللہ کہنے والوں کا فلاں مرکز نہیں یہ فلاں وہاں خطبہ دیتے ہیں۔ ان کا مقام یہ ہے تو جن کے قدموں کے نیچے محمد کا اسی گونگنا تو مٹی پہ لگ اللہ کرے تجھے کہ 50,000 علی مولوی دے چڑھے چڑھو پھر تو ان تقریر دی قدر بھی ہوئے۔ نعرہ حیدری اللہ اللہ میرے آقا نال وفاواں کرن والے کو کھل کے آکھو سبحان اللہ۔ یہ فرینڈلی میں انداز گل کر رہے ہیں، تسی میرے ویر کے یار ہو نا۔ ہن میں دائیں بائیں نہیں جانا، حضرت عمر مصلی رسول دے کھڑے ہو گئے نے، اب آبے جی بکر تے پیچھے حضرت عثمان غنی بھی تے پیر علی بھی کھڑے۔ عمر تیرے نصیباں نو سلام ہوئے جنوں امام علی نے بادو کور کٹ کو من کنت مولا فعلی مولا، جو کائنات کا مولا علی، اس علی نے کہا میں مقتدی ہوں میرا امام فاروق کیا۔ کیا بات کیا بات، کھل کیا کو سبحان اللہ۔ بڑی مہربانی۔ پھر حسن بٹی میرا پتر آج ہور کدرے تھے آنے، پھر اچھی کیوں نہ کبھی یہ بھن یار نبی دے انج باد
جدو بار کڑ کے بن یار نبی دے یاراں دا بن جا اوے جنوں علی اپنا امام آکھن او دے نال مومن یاری کیوں نہ لا ہائے ہائے او جدیاں قدماں وچ علی اپنا سر رکھے انہوں مومن اپنا پیر کیوں لایا بن یار نبی دے یاراں دا شادوی صاحب آواز ہونی چاہیے بن یار نبی دے یاراں دا بن یار نبی دے اس جوان دے پنڈ میں کل گیا بچنا والے دا جوان ہے ہر جمعے تھے زور تو بعد اینا کل تقریر سی ہزاراں دا مجمع اینا کل مولا حسین دی کانفرنس کروائیے میں من گیا 7-8 چک ارے شمالی پچرا والا دے مومن رہندے ایتھے نے تے رومہ کربلا دا تباہ اللہ اکبر بن یار نبی دے یاراں دا بن لہرا کے بن یار نبی دے یاراں دا اب آبے جی وقار حضرت عمر میرے نبی دے مسلح تے کھڑے نے ان امامت کروا رہے نے نماز کیڑی ہے فجر والی نماز جیڑی اکثر ساڑھے وچو سنگی کوئی نہیں پڑھ دے اسی حیران ہونے ہیں 15 سال ہو گئے نے اے میرا ڈرائیور میرے نالے میں اکثر اس بچے نہ گل کرنا ہاں اسی رات جدو شہرہ وچوں نکلنے ہیں رات 1-2 دا ٹائم ہوندہ ہے اسی وینے کیاں ساڑھی نسل دے اکثر جوان کرکٹ کھیر رہے ہوندے نے گلیاں بازاراں دے اندر میں اس بچے نو آنا ماں جڑے راتی 3 بجے کرکٹ پہ کھیل دینے انہاں فجر دی نماز کچھے پڑھنی ہے اب آبے جی وقار ہے جدو پنڈا مل جانے ہیں اب آبے جی وقار میں بڑے افسوس نہ گل پیا کرنا رات 3 دا ٹائم ہوندہ ہے ارے کوئی والی وال کھیر رہے ہے دوستان گرامی قدر یہ ہے مسلمان جنہیں دیکھ کے شرما یہود رب تی آندہ ہے جے میرا بننا ہے تے جڑے میرے نے وہ رات کھیل دیا نہیں گزار دے میں نو سجدے کر دیا گزار دے نے اینا پوائنٹ اول غور کرو اب آبے جی وقار وائے ناکامی متائے کارواں جاتا رہا کارواں کے دل سے احساس سے زیاں جاتا رہا میرے آقا نال وفاواں کرن والی ہو نماز فجر رہے حضرت عمر میرے نبی دے مسلح تے کھلو کے امامت پہ کرواندے نے وہ جڑا مجوسی سی نا فروز نامی شخص لانتی ارے پیچھے کھڑا سی انہیں خنجر کڑے آئے انہیں اگے دوڑ کے آیا ہے اللہ اکبر ظلم دی اخیر ہو گئی انہیں جناب امیر عمر تے قاتلانہ حملہ کیتا ہے اور میں اتھے گل کرن لگا عمر دا دشمن کون ہے مجوسی ہے تو ان کو نہیں سمجھ آئی عمر دا ویری کون ہے مجوسی ہے فیروز نامی مجوسی ہے تو ان کو نہیں سمجھ آئی اوے عمر دے دشمن کدی مومن نہیں ہو سکتے عمر دے دشمن خار مسلم نعرہ تکبیر نعرہ رسالت بڑیاں جمعہ تو بعد میرا درویش حج جا گیا اے میں پہ آندہ سی کہ میرے تو کسی دم کر دیتا وجہ سے تو اڈی جمعہ تے تقریر شروع ہوندی میں نیند ہونی شروع ہے اے آج جاگ رہا ہے ایک اور پورا نعرہ لوا انہوں بھی اے پتہ ہے یہ سارے پرونے نے تقریر استاداں کرنی تے نعرے میں مارنا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدر ارے لوگو ظلم دی اخیر ہو گئی جنہوں میرے نبی نے رب کل مانگ کے لیا سی آج اس امیر عمر تے قاتلانہ حملہ ہو گیا خون دے فارے چھٹ گئے وہ جڑا فیروز نامی شخص ہے وہ دے ور صحابہ دوڑے نے انہیں صحابہ نمی خنجر مارے نے حضرت عثمان غنی بھی زخمی ہوئے نے حضرت مولا علی بھی زخمی ہوئے نے صحابہ دوڑے نو پکڑیے انہیں 10 صحابہ نو ارے زخمانہ چور چور کیتا ہے اس کو بڑا تیز خنجر سی آجی صاحب مسجد نبوی شریف اللہ اکبر کبیرہ صحابہ دا خون بہ رہی ہے ان صحابہ نے پکڑ لیا ہے اب آبے جی وقار اس ظالم چوکے ازلی جہنمی سی انہیں خودکشی کی تھی انہیں اپنے آپ نو خنجر ماریا وہ تھی واصل جہنم ہو گیا لعنت اللہ علی الکافرین لعنت اللہ علی الکاذبین لعنت اللہ علی الفاسقین ارے واصل جہنم ہو گیا حضرت عمر زخمان چور چور ہو گئے آبابے دی وقار پر میں قربان جمع اس اوکھے ویلے عمر نے پتہ کنج نماز کل مدد لئیے بیٹا نیڑے آیا ابو جی میں تنہوں گھر لے چلنا حضرت عبداللہ ابن عمر آئے نے
बाबा मैं तुम घर लै चलना। हजरत उमर ने नाना पुत्रा रब ने आखिया औखे वेले नमाज तू मदद लैनी है। मेरे पुत्रा मैं जख्मा ना चूर चूरा पर मैं नमाज फजर दी मुकम्मल अदायगी तो बगैर घर नहीं जाना। सरगो दे वालियो आपने हजरत अब्दुर्रहमान बिन औफ नूं हुक्म दिता है आप आओ मुसल्ले ते खड़े होवो। जरा तवज्जो ए मोबाइल छड़ दियो सिर्फ रिकॉर्डिंग करो। अरे दाएं बाएं तवज्जो नहीं मैं हर बंदे दा चेहरा पे वेखना। अब आप वकार सहाबा दियो नौ करो इस वतन वास्ते दुआवां मंगण वालियो पाक फौज वास्ते ने ख्वाहिशात रखण वालियो रेंजर दे जवानां दे हौसले वास्ते दुआवां मंगण वालियो सीटीडी पंजाब पुलिस आईबी दे जुर्रतमंद जवानां नूं ओए दुआवां नाल अरे दस्तगीरी ते मदद देण वालियो। हजरत अब्दुर्रहमान बिन औफ हुजूर दे मुसल्ले ते आए ने। हजरत उमर पीछे खड़े हो गए नमाज फजर मुकम्मल कीती। इस्ताईनो बिसब्री वसला। अब आबे जी वकार मेरे रब ने आखिया इंज मेरे यार दा कलमा पढ़ी जिकन उमर ने कलमा पढ़िया है। इत्थे पैगाम आया जख्मा ना चूर चूर होवो। अरे तुहाडे उत्ते जितने भी मसहब अलाम आ जान नमाज भी सुस्ती ना करे जे। ये आपने नमाज अदा की है फिर बिलाखर पीर भाइया ने चाया अरे घर लै गए टुरिया नहीं सी जाता। आप दी जिगर दियां बोटियां हो गई। उस जालम जहनवी ने आप दी नाफ थले एक गहरा खंजर दा वार किया जुल्म दा वार होया। वो बड़ा गहरा वार सी टुकड़े हो गए। दिन गुजरते जा रहे ने मुहर्रम दी यकम जदों तारीख आई है हजरत उमर आपने पुत्र अब्दुल्ला नूं बुलाया। अब्दुल्ला हुण मेरे आका दियां हदीसां पूरियां होण दा वक्त आ गया। मेरी ख्वाहिश के मुताबिक मैनू जामे शहादत मिलन लगा। मैं दर्जा शहादत ते फैज होने लगा वा। पुत्रा पुत्रा जदों मैं शहीद हो जावा जदों मैं राहे खुदा ते कुर्बान हो जावा जदों मैं कमली वाले दे नाम ते कुर्बान हो जावा। अब आबे जी वकार किबला मंजूर साहिब ओ इलाके वालियो हजरत उमर अपने पुत्र अब्दुल्ला नूं आंदे ने जल्दी जा उम्मुल मोमिनीन हजरत आयशा तू सदीका दे कोल जा। अबू जी की करना है? फरमाया पुत्रा आयशा तू सदीका नूं जाके अर्ज कर कि उमर दी ख्वाहिश है मेरा मिजार हुजूर दियां कदमां विच बने मेरी कबर इमामुल अंबिया दी करीब बने। मैं कित्थों हिम्मत लियावां ओए लोगो खासां दी गल आम अगे नहीं मुनासिब करनी। जन्नतुल मावा मक्के दे अंदर है जन्नतुल बकी मदीने दे अंदर है जिथे हजरत उमर शही अरे जख्मा ना चूर चूर सन उथों चंद कदम जन्नतुल बकी सी। लेकिन हजरत उमर ने यह नहीं आखिया मेरी अरे कबर जन्नतुल बकी च बने। ये नहीं आखिया मैनू मक्के लै जाया जे जन्नतुल मावा दे अंदर मैनू दफन करया जे। फरमाया पुत्रा मेरी होर कोई ख्वाहिश नहीं। अगर मोमिना दी अम्मी आयशा तू सदीका इजाजत देन ते मेरी कबर हुजूर दियां कदमां विच बनाया जे इमामुल अंबिया दे पहलू विच बनाया जे। हजरत अब्दुल्ला गए ने जाके आयशा तू सदीका दी बारगाह विच अर्ज कीता ऐ उम्मुल मोमिनीन मैनू मेरे अब्बू उमर ने भेजिया। मेरे अब्बू जान दी अरे जड़ी अरे तबीयत है बड़ी नसाज है शहादत दा वेदा करीब आ गया। मेरे बाबा दी ऐ ख्वाहिश है अगर तुहाडी इजाजत होवे आयशा तू सदीका एक बारी रोइयां ने रो के आनियां ने अब्दुल्ला एक मैं जड़ी जगह रखी सी अपनी कबर वास्ते रखी सी लेकिन मैं अपने आप तो अरे अपने आप की कुर्बानी दे के ये जमीन का टुकड़ा मैं उमर वास्ते वकफ करनी हाँ। अब आबे जी वकार उम्मुल मोमिनीन ने इजाजत दी। अरे अब्दुल्ला इब्ने उमर वापस आए ने आके ने बाबा कायनात मोमिना दी अम्मी ने इजाजत दे दी है। हजरत उमर दा इंसाफ वेखो आपने फरमाया पुत्रा फिर ज़हन च रख लै जदों मैं शहीद हो जावां मेरी रूह परवाज कर जाए एक बारी फिर तू आयशा तू सदीका दी बारगाह विच जाना रज़ी अल्लाह तआला अन्हा। अबू जी इजाजत हो गई है इजाजत हो गई है दोबारा क्यों जाना है?
آپ نے فرمایا ہوں میں اس ٹائم خلیفۃ المسلمین امیر المومنین دنیا اے نہ آکھے وقت خلیفے تو ڈر کے عائشہ تو صدیقہ نے قبر دی زارے ٹکڑا دیتا ہے میرا پتر بہ جا انہیں تھے قابو کرو انہیں ماحول ہوئے اب کوئی بچہ دائیں بائیں نہ ہوئے ہزاراں دا مجمع آج توقع مسجد بھی جمعہ پڑھنے واسطے ہون والے ہو حضرت عمر دا انصاف ویکھو حضرت عمر دی عدالت ویکھو ٹوانا صاحب اوہ میرے ویرو حضرت عمر آندے نے اے کوئی نہ آکھے عائشہ تو صدیقہ مسلمانہ دے امیر دے ارے حکم تو ڈر گئیاں نے فرمایا ایک واری دوبارہ پوچھنا ہے پھر یکم محرم الحرام آئی اباب جی بکار حضرت عمر رضی اللہ تعالیٰ نو فجر دا ٹائم ہے مختلف روایتاں نے آپ نے پتہ نہیں 3 باری پوچھیا ہے میں نماز پڑھنی ہے میں نماز پڑھنی ہے چونکہ بے ہوشی دا وقت سی اپنے پتر ناندے نے پترا میں نماز پڑھنی ہے حالانکہ آپ نے نماز پڑھ لئی سی اس دے باوجود بار بار آندے نے میرا بیٹا میں نماز پڑھنی ہے میں آخری سجدہ رب نو کرنا ہے میں زندگی دا آخری رکوع قیام رب نو کرنا ہے استعینو بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین محرم یکم الحرام حضرت عمر نے موت دا جار شہادت دا جام پیتا انا للہ و انا الیہ راجعون روح پرواز کر گئی عمر شہید ہو گئے اور لوگوں ظلم دی اخیرہ ہو گئیاں جنہوں میرے نبی نے مانگ کے لیا ظالم نے اس عمر دے خنجر دا وار کیتا ہے جدہ اٹھ کے استقبال کملی والا کرے ارے آج عمر دنیا چھڑ کے چلے گئے لوگوں کافر مندے نے اگر دنیا تے ایک اور عمر آ جاندہ پوری دنیا تے سلام پھیل جاندہ عمر شہید ہو گئے سب کہہ دو رضی اللہ تعالیٰ عنہ جدو شہید ہوئے نے اباب جی وقار آپ دا جنازہ پتہ کس پڑھایا ہے حضرت صہیب رومی نے پڑھایا ہے حضرت صہیب نے پڑھایا ہے جڑا وکدہ بکاندہ آیا سی جڑا حضور دے نوکران دا نوکر میں قربان جاواں امیر المومنین دا جنازہ صہیب رومی کاری صاحب بیٹھ جاؤ کہ توڑے اشارے میری پوری تقریر ڈسٹرب کر رہے نے اباب جی وقار توجہ کرے آجے اللہ اکبر کبیرہ اللہ اکبر آپ دے جنازے نو مولا علی نے کندیاں تے رکھیا عثمان غنی دے کندے نے جنازہ عمر دا اوہ شیر خدا دے کندے نے جنازہ عمر دا اللہ اکبر آپ دا جنازہ حضرت صہیب نے پڑھایا پھر میں قربان جاواں حضرت عمر قیامت تک واسطے کملی والے دے پہلو وچ آرام فرمانا شروع کر دیتا آکھو اے عمر تیری عظمت نو سلام اے امیر المومنین تواڈی شان نو سلام اللہ اکبر کبیرہ اے پتہ ہے اے سلے کیوں ملے نے او دی وجہ اے اسے عمر نے پتر نو آکھیا سی پترا حسین مولا دی ریس نہ کری او دی وجہ جگ دے نانکے ایک پاسے حسین دے نانکے ایک پاسے اسے عمر نے فرمایا سی پترا جگ دے داد کے ایک پاسے حسین مولا دے داد کے ایک پاسے اسے فروقی آدم نے فرمایا پترا حسین دے نانکیاں ورگے کسے دے نانکے نہیں حسین دے دادکیاں ورگے کسے دے دادکے نہیں اللہ اکبر کبیرہ کدی وقت ہوندہ اے بھی میں گل بیان کردہ جڑی چٹھی جڑی تحریر حسین نے لکھی سی عمر کل بھی ساڑھا عمر آج بھی ساڑھا ہے اللہ دی قسم جے او تحریر حضرت عمر دے کفن دے اندر آپ دے شہزادے نے رکھی ہے ابو جی قبر بھی جا رہے ہو اے تحریرانو کی کرنا ہے فرمایا جدو کملی والے نہ ملاقات ہوئے گی میں انج پیش کرانگا سونے توڑے نواسے نے میں قبول کر لیا توڑے جگر دے ٹکڑے نے جیدہ رونا تو پرداشت نہیں سی جیدے جھولے فرشتیاں نے جھلائے جیدے جوڑے جنتاں بھی چوائے سونے جیدے واسطے 72 تسبیحاں تو سالم نے پڑھیاں کملی والے عمر کے لیے اور کوئی مغفرت کی سند نہیں عمر کے لیے یہی مغفرت کی سند ہے کہ حسین ابن علی نے لکھ کر دیا عمر کل بھی حسینی تھا آج بھی حسینی اللہ اللہ یہ دل بھی حسینی ہے
اوے لوگو اس تو بڑا کیڑا حسین نہیں ہو سکتا ہے اوے جڑا قبر دی اندر زہرا دے پتر دی تحریر لے مہربانی پورا چلا کے بازو پار کر کے یہ تیری حسینی ہے دستے بلا کو عرش کا زینہ بنا دیا جنگل کو مصطفیٰ کا مدینہ بنا دیا ہر ذرے کو نجف کا مدینہ بنا دیا یا حسین آپ نے مرنے کو جینا